دے واسطے اگر کوئی نصاب ہے اللہ دا قرآن ہے، آمینہ دے لال علیہ السلام دا فرمان ہے۔ قرآن پڑھیا جائے، اگر کوئی پڑھن دی صلاحیت نہیں رکھتا سنے، پڑھ کے علم حاصل کرے، سن کے علم حاصل کرے۔ افسوس ساڈے کول بالخصوص اہل سنت والجماعت اہل حدیثاں دے کول بیان کرنے واسطے ایک کوئی شے ہے جمعہ دا خطبہ، اور جمعہ دے خطبے دے اندر ہی لوگاں نو دین سمجھانا ہے، لوگاں نو مسئلہ مسائل دسنا ہے۔ اونج تے لوگاں کول دروس وچ بیٹھن دا ٹائم کوئی نہیں، جلسیاں تے جان دا وقت کوئی نہیں، کانفرنساں جان دا وقت کوئی نہیں۔ ایک مخصوص طبقہ ہے جیڑا جلسے اور کانفرنس اور دروس سے شرکت کرتا ہے، عمومی لوگ اینا دروس اور کانفرنس اور جلسیاں شرکت نہیں کرتے۔ اینا کل آ جا کے ایک جمعہ دا خطبہ ہے جدے اندر دین سمجھایا جا سکتا ہے، دین سمجھا جا سکتا ہے، پر افسوس اسی جمعہ بھی پڑھن ادو جانے ہاں جدو مولانا دوجا خطبہ شروع کر لیتے ہیں۔ نہ اساں خطبات وچ دین سمجھیا، نہ اساں کتاباں وچ پڑھیا، نہ قرآن دا علم حاصل کیتا، نہ رسول اللہ دا فرمان سمجھیا، تے دعوے اسی کرنے ہاں، امیداں لا کے بیٹھے ہاں کہ اساں جنت وچ نہیں جانا تے مولوی جی ہور جانا کنے میں؟ ساڈے لئی نہیں بنی تے دسو جی جنت بنی کدے لئی ہے؟ اور بھائی جنت وچ جانا تے اگلی بات ہے، پہلا کتھے جانا مرن تو بعد دسیا جے قبر وچ، تے قبر یا جہنم دے گڑیاں وچوں گڑا بننی ہے یا جنت دے باغاں وچوں باغ بننی ہے۔ تے جے اسی اپنی قبر نو ہی جنت دا باغیچہ نہ بنا سکیے تے دعوے اسی کریے اسی جنت الفردوس سے جاواں گے؟ کیڑیاں سوچاں اسی لے کے بیٹھے ہیں، کیڑیاں خوش فہمیاں چ مبتلا۔ حضرات حساب دا وقت قریب ہے۔ ایک مقولہ ہے کہ جیڑا فوت ہو جاندہ ہے او دے واسطے قیامت قائم ہو جاندی ہے، جیڑا دنیا تو ٹر جاندہ ہے او دے واسطے معاملات اگلے شروع ہو جاندے نے۔ اور مینوں تو انہوں کوئی پتہ کدو دنیا تو جانا ہے، کدو موت آ جانی ہے، کسے نو کوئی پتہ نہیں۔ اب قرآن نے اعلان نہیں کیتا، رب دا قرآن سماعت فرماؤ، میں جیڑی بات کر رہا میں نو موضوع ہی دیتا گیا ہے، انہوں جیڑا مرضی نام دے لو، میری بات توجہ نہ سننا۔ رب دا قرآن کی اعلان کر دیا، کسے نو پتہ نہیں موت کدو ہونی ہے، کتھے آ جانی ہے۔ اسی اس وقت بیٹھے ہاں، ساڑھے جو کسے نو پتہ نہیں کہ سائتوں زندہ اٹھنا ہے کہ نہیں اٹھنا، کسے نو علم نہیں راتی سونا ہے سویرے بیدار ہونا ہے کہ نہیں ہونا، اسی مسجد جائیں ہاں باہر نکلنا ہے کہ نہیں نکلنا، اور امیداں اسی لمیاں چوڑیاں لگا کے بیٹھے ہاں۔ قرآن دا اعلان سنو، مولا فرماندے نے ان اللہ عندہ علم الساعہ وَيُنَزِّلُ الْغَيْثَ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ إِنَّ اللَّهَ عَلِيمٌ خَبِيرٌ۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے خمس لا یعلمہن الا اللہ، پانچ چیزاں ایسیاں نے جنہاں نو اللہ تو سوا کوئی نہیں جاندا، صرف رب بھی جاندا ہے۔ سونیا وہ پانچ چیزاں کیڑیاں نے؟ پھر میرے نبی نے انہاں پنجاں چیزاں نو گنوان واسطے آیت دی تلاوت فرمائی ہے۔ آپ فرماندے نے ان اللہ عندہ علم الساعہ، قیامت کدوں کو ہونی ہے اللہ تو علاوہ کوئی نہیں جاندا۔ وَيُنَزِّلُ الْغَيْثَ، کدوں تے کنی بارش
کتھے ہونی ہے رب تو علاوہ کوئی نہیں جاندا، حتمی طور تے رب تو علاوہ کوئی نہیں جاندا۔ اندازے ضرور دستے نے محکمہ موسمیات والے، یقینی بات اللہ تو علاوہ کوئی نہیں جاندا کہ بارش کدوں ہونی ہے، کتھے ہونی ہے تے کنی کو ہونی ہے۔ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، ماں دے رحم دے اندر کی ہے، اے بیٹا ہے یا بیٹی ہے، اے صحیح الاعضاء پیدا ہوئے گا یا معذور پیدا ہوئے گا، عقل مند پیدا ہوئے گا یا بے وقوف پیدا ہوئے گا، نیک پیدا ہوئے گا یا بد پیدا ہوئے گا، اللہ تو علاوہ ماں دے پیٹ دے اندر کی ہے رب تو علاوہ کوئی نہیں جاندا۔ فرمایا وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، میں تے تو کل کی کمان ہے، میرے تو تیرے تو وچوں کوئی بھی نہیں جاندا، اے رب بھی جاندا ہے اساں کل نو کی کمان ہے۔ اسی 100 پروگرام بنا کے راتی سونے یا سویرے سارے پروگرام الٹ ہوئے ہوندے نے، رب بھی جاندا ہے کہ کل نو اساں کی کرنا ہے۔ وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ، اللہ تو علاوہ کوئی نہیں جاندا کہ اس جان نے میں تے تساں اس انسان نے کیڑی زمین تے مرنا ہے، کتھے نو موت ہونی ہے، بازار وچ مرنا ہے یا مکان وچ مرنا ہے، مسجد وچ مرنا ہے یا گھر وچ مرنا ہے، ہسپتال وچ مرنا ہے، سفر وچ مرنا ہے، حضر وچ مرنا ہے، رب تو علاوہ کوئی نہیں جاندا کہ موت کیڑی جگہ تے ہونی ہے تے کس وقت ہونی ہے۔ ان اللہ علیم خبیر، اے ساریاں گلاں دا علم رکھن والا تے علیم الخبیر رب دی ذات ہے۔ رب نو ہی پتہ ہے کہ انسان نو کدوں موت ہونی ہے تے کتھے ہونی ہے۔ ہاں رب نے اے ضرور اعلان کر دیتا ہے کہ موت آ کے رہنی ہے، بچ نہیں ہو سکدے۔ اللہ کتے لکھی آئی، فرمایا قرآن دے کئی مقامات تے میں اس بات دیاں وضاحتاں فرما دیتیاں نے۔ قرآن دا ایک مقام سنو، 5واں پارہ ہے، اللہ فرماندے نے اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ اے دنیا جہان دے لوگو جتے بھی ہوو گے، جس حال وچ بھی ہوو گے، اگرچہ مضبوط قلعوں دے اندر اپنے آپ نو بند کر لو، اگرچہ مضبوط عمارتاں دے اندر اپنے آپ نو محصور کر لو، اگرچہ بڑیاں بڑیاں بلڈنگاں دے اندر اپنے آپ نو قید کر لو، اگرچہ تہ خانیاں دے اندر اپنے آپ نو تسی لے جاؤ، اگرچہ بڑے بڑے مضبوط محلات دے اندر تسی اپنے آپ نو قید کر لو، اینما تکونوا یدرککم الموت، جیڑا موت دا ویلا مقرر ہے اس وقت تے تانوں موت آ کے رہنی ہے، تسی موت کولوں بچ نہیں ہو سکدے، تسی موت کولوں مستثنا نہیں ہو سکدے۔ اور میں اس آیت دی وضاحت کر دیا، میں یہ بات کیا کرنا میں تواڈے سامنے بھی کہنا چاہنا، اگر رب نے توفیق دیتی ہے تسی پھر دے ٹر دے ہو اس دنیا نو دیکھو، رب نے قرآن چا کیا سیرو فی الارض فانظروا کیف کان عاقبۃ الظالمین عاقبۃ المکذبین، اور دنیا دے اوتے چلو پھرو دیکھو جھٹلان والیاں دا انجام کی ہویا ہے، فسادیاں دا انجام کی ہویا ہے، کافراں دا انجام کی ہویا ہے، ظالماں دا انجام کی ہویا ہے۔ اور کدرے میرا رب فرماندا ہے اے دنیا نو ویکھ کے فاتبروا یا اولی الابصار، اور دنیا والو عقل مندو اس دنیا نو دیکھ کے عبرت حاصل کریا کرو۔ اللہ کیڑی شے تو عبرت حاصل کریے، میں تانوں دی وضاحت کرنا۔ اے لاہور، لاہور دے اندر جا، میں تینوں دعوت دینا سپیشل، جا اوتھے جا کے قلعے دی ٹکٹ خرید، قلعے دے اندر داخل ہو، اوتھے جا کے عیاشی کرن واسطے نہیں جانا، اوتھے جا کے سیر سپاٹے دی نگاہ نال نہیں جانا، سیرو فی الارض فانظروا، اس نگاہ دے نال جا، جا کے لاہور دا قلعہ دیکھ، پشاور دا قلعہ دیکھ، اٹک دا قلعہ دیکھ، آ تیرے قریب دینے دے اندر قلعہ موجود ہے، ایک قلعہ جا کے دیکھ، کڈیاں کڈیاں چوڑیاں دیواراں انہاں قلعیاں دیاں نے کہ بعد قلعے ایسے نے انہاں قلعیاں دے اوتے گڈیاں، انہاں دیاں دیواراں دے اوپر گڈیاں چل سکدیاں نے، انہاں دیاں دیواراں دے اوپر گھڑ سواریاں ہوندیاں نے، انہاں دیاں دیواراں دے اوپر بڑیاں بڑیاں جناب اوتھے کاراں چل
سکدیاں نے، ایڈیاں ایڈیاں چوڑیاں دیواراں قلعیاں دیاں نے کہ سینکڑے سال گزرن دے باوجود اج تک وہ دیواراں گریاں نہیں، دیواراں بھی کھڑیاں نے، چھتاں بھی کھڑیاں نے، محلات بھی کھڑے نے، بڑے بڑے گیٹ بھی کھڑے نے، بڑے بڑے دروازے بھی کھڑے نے، بڑیاں بڑیاں سرنگاں بھی موجود نے، بڑے بڑے تہ خانے بھی موجود نے، بڑے بڑے عالی شان مضبوط بلند و بالا محل بھی موجود نے جنہاں نو ٹینکاں دے گوڑے نہ گرا سکے، جہازاں دی فائرنگ نہ گرا سکی، جنہاں نو توپاں دے گوڑے نہ گرا سکے، بڑے بڑے مضبوط قلعے آج بھی پاکستان دے اندر موجود نے۔ اور جا انہاں قلعیاں نو دیکھ اور انہاں نو دیکھ کے پھر غور کر، مکان موجود نے، انہاں دے مکین کتھے نے؟ قلعے موجود نے، انہاں نو بنان والے کتھے نے؟ قلعے موجود نے، انہاں دے اندر حفاظت دے حصار وچ رہن والے کتھے نے؟ قلعے موجود نے، انہاں نو بنان والے وزراء کتھے نے؟ قلعے موجود نے، انہاں نو بنان والے بادشاہ کتھے نے؟ اینما تکونو یدرککم الموت۔ اوے موٹیاں موٹیاں دیواراں تینوں موت کولوں نہیں بچا سکدیاں، مضبوط بلڈنگاں تینوں موت کولوں نہیں بچا سکدیاں، سیکورٹی جناب سسٹم تینوں موت کولوں نہیں بچا سکدا، تہ خانیاں دے اندر چھپنا تینوں موت کولوں نہیں بچا سکدا، اندر داخل ہو کے پچھلیاں کمرے چ چھپ جانا تینوں موت کولوں نہیں بچا سکدا، لوہے دیاں سلاخاں والے دروازے بنانا تینوں موت کولوں نہیں بچا سکدا، بڑے بڑے مضبوط محل بنانا تینوں موت کولوں نہیں بچا سکدا۔ اے موت کولوں کوئی نہیں بچ سکدا، موت آ کے رہنی ہے، ہر ایک نو آ کے رہنی ہے، اور کدوں آنی ہے رب تو علاوہ کوئی نہیں جاندا، کسے نو پتہ نہیں کس وقت کس جگہ تے موت آ جانی ہے۔ تے مرن تو بعد کی معاملہ ختم ہو جانا ہے، مرن تو بعد سسٹم مک جانا ہے، نا نا نا، اے مرن تو بعد اقترب للناس حسابہم، اور تیرا ایک جناب سوال و جواب دا ایتے ایک حساب شروع ہو جانا ہے۔ ذرا غور کر، اے سوال و جواب دی نشست جڑے جواب دینے نہیں، انہاں دی تیاری بھی تیری ہے کہ نہیں ہے؟ ذرا غور کر، آج تینوں قرآن پڑھن دی فرصت نہیں، آج مینوں تینوں حدیث دا درس سنن دی فرصت نہیں، آج مینوں تینوں کتاب اللہ سنت رسول دا علم حاصل کرن دی فرصت نہیں، نہ تیرے میرے کل وقت ہے، نہ جناب ساڑے کل فراغت ہے۔ جدو اسی اندر جاواں گے تے جواب کی دے آنگے، نہ آپ پڑھیا نہ کسے کل سن کے سمجھیا، اور تو کی سمجھیا کہ آن والا وقت بڑا آسان ہے۔ اور اگر ایڈا آسان ہوندا تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد آکھو آکھو صلی اللہ علیہ وسلم قرآن دیاں سورتاں پڑھ پڑھ کے نہ روندے، میرے پیغمبر نہ فرماندے، سورہ ہود نے محمد نو بڑھیاں کر دیتا ہے، سورہ واقعہ اور اس جیسیاں سورتاں نے میں محمد نو بڑھیاں کر دیتا ہے۔ اور میرے پیغمبر کون نے؟ جنہاں نو رب نے مغفور بھی آکھیا ہے اور مرحوم بھی آکھیا ہے، کوئی گناہ آپ دے کھاتے چ نہیں، معصوم بنایا گناہوں تو پاک کر کے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت والے دن آپ دے ہاتھ وچ لواء الحمد ہوئے گا، حوض کوثر دا کنٹرول میرے پیغمبر کو ہوئے گا۔ او پیغمبر بھی فرما رہے ہیں مینوں اینا صورتاں اور اس جیسیاں صورتاں نے کی کر دیتا ہے؟ بڑھیاں کر دیتا ہے۔ کدی سانو بھی اینا صورتاں نو پڑھ کے آخرت دا فکر پیدا ہویا، اساں کدی پڑھیاں ہی نہیں، ہاں پڑھنے ہاں، مولوی جی میں سورت واقعہ روز پڑھنا وہاں، میں کیا بڑی سونی گل ہے، میں کیا کدوں کو پڑھنا ہے؟ آندہ جی مغرب تو بعد پڑھنا وہاں، میں کیا کیوں پڑھنا ہے؟ آندہ میں سنیا سی جڑا سورت واقعہ پڑھے انہوں فاقہ نہیں ہوندہ، میں کیا سبحان اللہ، تو قرآن بھی پڑھیا تے روٹی آستے پڑھے گا،
سمجھ کے پڑھدا، اللہ دی چٹھی سمجھ کے پڑھدا، اللہ دی کتاب سمجھ کے پڑھدا، ایک جناب قرآن نو ضابطہ حیات دی کتاب سمجھ کے پڑھدا، تینوں پتہ چلدا زندگی کیویں گزارنی ہے، آخرت دی تیاری کیویں کرنی ہے۔ اللہ مینوں تانوں قرآن پڑھن دی تے سمجھن دی توفیق عطا فرمائے۔ اس قرآن دے اندر لکھی ہے مرنے نا، مرن تو بعد قبراں دے اندر جانا ہے، دعا کر اللہ میری تیری قبر جنت دے باغاں چوں باغ بنا چھڑے، رب سانو قبر دے حساباں دے اندر آسانی پیدا فرما دے، رب ساڈیاں اگلیاں ساریاں منزلاں آسان فرما دے۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ حدیث مشکات دے اندر موجود ہے، جدوں قبرستان جاندے کسے قبر تے کھڑے ہوندے اینا روندے کہ رو رو کے انہاں دی داڑھی مبارک تر ہو جاندی، تے کسے نے سوال کیتا عثمان جی تسی قبر تے کھلو کے اینا روندے ہو، جدوں قبر دا تذکرہ ہوئے تسی بڑا روندے ہو، آخرت دا تذکرہ ہوئے تسی اینا روندے نظر نہیں ہوندے، جنت جہنم دا تذکرہ ہوئے تسی اینا پریشان نہیں ہوندے۔ حضرت عثمان جی قیامت والے دن دیاں ہولناکیاں دا تذکرہ ہوئے تسی اینے پریشان نظر نہیں ہوندے، پر جدوں قبر دا تذکرہ ہوئے تسی بڑے پریشان نظر ہوندے ہو، رو رو کے تواڈی داڑھی تر ہو جاندی ہے۔ حضرت عثمان جی دسو نا تسی قبر دے واسطے اینا کیوں پریشان ہو؟ جواب کی دیندے نے او دولت نگر دے رہن والے ہو، گرد و نواح تو آن والے ہو، قرآن و سنت دے پروانے ہو سنو۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو جواب دیندے نے میں پیغمبر علیہ السلام کو نو سنیا سی، آپ نے فرمایا قبر آخرت دیاں منزلاں وچوں پہلی منزل ہے، جیڑا ایتھوں نکل گیا اگوں وی ساریاں منزلاں چوں نکل جائے گا۔ تے میں رونا اللہ عثمان نو قبر دی منزل وچوں آسانی دے نال ایتھوں کامیاب فرما چھڈی۔ ساڈا حال کی ہے؟ اسی جنازہ پڑھن جانے ہاں قبر تے کھلو کے تے اسی فون دے اتے پچھلے حساب کتاب کر رہے ہونے ہیں، دکان چلا رہے ہونے ہیں۔ جنازہ پڑھن جانے ہاں قبر تے کھلو کے اسی ایک دوجے نال ٹچکریاں کر رہے ہونے ہیں، مذاق کر رہے ہونے ہیں، استہزاء کر رہے ہونے ہیں، ہنس رہے ہونے ہیں، مسکرا رہے ہونے ہیں۔ ساڈے عزیز نو، ساڈے دوست نو، ساڈے بھائی نو قبر وچ دفن کیتا جا رہا ہے اور اسی کھل کھلا رہے ہیں، ہنس رہے ہیں، مسکرا رہے ہیں اور دعا کر رہے ہیں کدوں مٹی پوے تے فٹافٹ دعا منگی تے جا کے دکان تے بھئیے۔ قبرستان جا کے بھی مینوں تینوں قبر یاد نہیں۔ اللہ اللہ، ایک قبر میں جانا ہے اور قبر جنت دے باغاں چو انشاءاللہ ساڑی بنے گی، کہو انشاءاللہ، اور آکھو انشاءاللہ، رات دے اس پیر دی انشاءاللہ یہ اللہ قبول فرما ہے۔ اللہ ساڑیاں قبرانو جنت دے باغاں چو باغ بنا چھڑے، اللہ جہنم دے گڑیاں چو گڑا نہ بنائے۔ کئی بد نصیب ایسے نے انہاں کام ہی مکا چھڑے، آندھنے کیڑی قبر، کیڑا عذاب، کیڑا سوال، کیڑا حساب، کچھ بھی نہیں ہونا، ایمی مولویاں اپنے کولو گلاں بنائیاں نے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قبر دا تذکرہ فرمایا، اور قبر دا تذکرہ فرما کے تے نبی پاک فرماندے نے اگر تسی یقین کرنا چاہندے ہو، اگر تسی اپنی آنکھاں نال اس تذکرے نو ویکھنا چاہندے ہو، اگر میری گل دی تصدیق تسی چاہندے ہو تے رب دا قرآن پڑھ لو۔ اللہ دے نبی کیڑی آیت پڑھی ہے؟ نبی پاک نے پھر آیت پڑھ کے سنائی، فرمایا اللہ دا فرمان ہے یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ یذل اللہ الظالمین ویفعل اللہ ما یشاء۔ اللہ نے قرآن
قرآن میں اعلان فرمایا 12-13 سورت دا نام سورہ ابراہیم ہے. فرمایا یثبت اللہ الذین آمنوا بالقول ثابت. جدو ایمان والے قبر دے اندر جان گے اللہ انہاں ایمان والیاں نو اس قبر وچ ثابت قدمی عطا فرما دیں گے. اللہ کیڑی گل تے ثابت قدمی عطا کر دیں گے؟ فرمایا بالقول ثابت. قول ثابت تے ثابت قدمی عطا کر دیں گے. اللہ دے نبی قول ثابت کی ہے. فرمایا لا الہ الا اللہ. او کلمہ طیبہ کانفرنس سے جان والے ہو آج قول ثابت لا الہ الا اللہ. فرمایا اللہ ایمان والے نو قول ثابت ثابت قدمی عطا فرما دیں گے. اللہ ایمان والے نو جدوں سوال کرن والے نقل سوال کرن گے اللہ لا الہ الا اللہ تے انہاں نو مضبوط کر دیں گے. اس لا الہ الا اللہ دے اوتے مضبوطی دا نتیجہ نکلے گا جدو اللہ انہاں نو ثابت قدمی قبر دے اندر لا الہ الا اللہ تے عطا فرما دیں گے. او دے نتیجے دے اندر جدو پوچھا جائے گا من ربو کا جواب آئے گا ربی اللہ. سوال کیتا جائے گا ما دینوں کا جواب آئے گا دینی الاسلام. سوال ہوئے گا ما تقول فی ھذا الرجل الذی بعث فیکم جواب آئے گا ہوا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. ایک جواب وہ دے سکے گا جیڑا دنیا تے اس کلمہ طیبہ دے اتے ثابت قدم رہا ہے اور جیڑا دنیا تے اس کلمے تے ثابت نہیں رہا قبر وچ بھی اس کلمے تے قائم نہیں رہ سکے گا. تے دنیا تے ثابت قدم کیڑا ہے جن نے مشکلہ دے اندر بھی پکاریا تے صرف اللہ نو, جن نے آسانیاں چ بھی پکاریا تے صرف اللہ نو, جن نے دکھاں چ بھی پکاریا تے صرف اللہ نو, جن نے تنگیاں چ بھی پکاریا تے صرف اللہ نو, جن نے بیماریاں چ بھی پکاریا تے صرف اللہ نو, جن نے اولاداں لئی بھی پکاریا تے صرف اللہ نو, جن نے کاروبار لئی بھی پکاریا تے صرف اللہ نو, جن نے صحت لئی بھی پکاریا تے صرف اللہ نو, جن نے رزق لئی بھی پکاریا تے صرف اللہ نو, جن نے ویزیاں لئی بھی پکاریا تے صرف اللہ نو, جن نے کسی بھی ضرورت واسطے پکاریا تے صرف اللہ نو. رب تو علاوہ نہ کدی کسی اگے چولی پھیلائی ہے, رب تو علاوہ نہ کدی کسی دے نام دی نظر تے نیاز دیتی ہے, رب تو علاوہ نہ کدی کسی دے گھر دے طواف کیتے نے, رب تو علاوہ نہ کدی کسی کولوں منگے ہے, رب تو علاوہ نہ کدی کسی کولوں سوالات کیتے نے, رب تو علاوہ نہ کدی کسی کولوں اولاد منگی ہے, رب تو علاوہ نہ کدی کسی کو رزق منگی ہے, رب تو علاوہ نہ کدی کسی کو دکان چلان دا سوال کیتا ہے, رب تو علاوہ نہ کدی کسی کو فیکٹری چلان دا سوال کیتا ہے. دیتے تے رب دے نام دا اور لوگو اگر کلمہ پکاریا تے اللہ دے نام دا, مدد منگی ہے تے اللہ دے کولوں, سوال کیتا تے اللہ دے کولوں, چولی پھیلائی تے اللہ دے کولوں, مشکل ویلے پکاریا تے اللہ دے کولوں, مشکل کشائی کروائی تے اللہ دے کولو, حاجت روائی کروائی تے اللہ دے کولو, داتا منیا تے عرش والے اللہ نو, گنج بخش منیا تے عرش والے اللہ نو. اور دنیا جہان دی لوگو جیڑا دنیا دے اوتے اس لا الہ الا اللہ تے قائم ہے اور اس لا الہ الا اللہ دے عقیدے تے او دی موت واقع ہو جاندی ہے, جدوں قبر والے اونوں اٹھان گے تے پوچھن گے مر ربو کا, تے جناب برجستہ جواب آئے گا ربی اللہ مینو توانو اس قسم دی تیاری کرن دی توفیق عطا فرمائے. تے جے دنیا جو ٹکرا مار دے رہے کدی سجے کدی کھبے کدی اگے کدی پیچھے کدی اوتل, ہاں جی اولاد نہیں ہوئی 10 سال ہو گئے نے 12 سال ہو گئے نے, تے چلو لوگ آندے نے فلانی تھان تے جا کے مٹی دی چونڈی لے آویے تے جناب فائدہ ہو جاندا ہے, فلانی جگہ تے جا کے بزرگاں دا توید لے آویے تے بچہ ہو پیندا ہے, فلانی جگہ تے جا کے چھپڑ وچ نہاویے تے جناب بندشاں کھل جاندیاں نے, فلانی جگہ تے جا کے فلانی تبرک لے آویے تے جناب رکاوٹ
رکاوٹاں ختم ہو جاندیاں نے. او چلو تھوڑے بندے واسطے سارے ہی ڈاکٹر ہوندے نے, اگر کدھروں سانو خیر پی جائے تے حرج کی ہے؟ اور تو حرج آنا کی ہے؟ اولاد لیندیاں لیندیاں ایمان جاندا رہیا, قبر وچ جواب نہیں ہونا, تیرے پلے کی رہ گیا؟ تیرا رب تے ایمان نہیں. اگر چاہنا ہے کہ قبر دے سوالاں دے جواب صحیح ہون, اس دنیا دے اتے مرد دم تک کلمہ طیبہ دے اتے اپنے قدم جمائی رکھ. قبران چاہنا ہے اللہ ساڑیاں قبران منور فرما دے. تے قبران دے اندر جدو جانا ہے, قبران دے معاملے بڑے سخت نے. اللہ قبر دے عذاب تو محفوظ فرما لے, اللہ قبر دیاں سختیاں تو محفوظ فرما لے, رب قبر دیاں ہولناکیاں تو محفوظ فرما لے. سورہ یاسین پڑھ دے ہو نا تسی؟ پڑھ دے ہو؟ تھوڑے جے بول دے ہو؟ پڑھ دے ہو؟ اچھا میں بھی تو سورہ یاسین سنان لگا تو میں وینا والا تو آٹے جو کنیاں کنوں سورہ یاسین یاد ہے. تے جے میں تھوڑا جیا پوچھیا نا حضرت تسی سورہ یاسین کیوں پڑھ دے ہو, تے دسائیں جو 8 دا جواب ہونا ہے حضرت سویرے یاسین پڑھ لیے تے کم سارے سور جاندے نے. بھائی اسی سویرے اٹھ کے یاسین بھی پڑھنے آتے کدے لئی دیہڑی دے کم سوارن نہیں. اور میں نہیں کہندا کم نہ سوارو, میں نہ کم سوار, پر خدا دا واسطہ ہی نیت رکھ کہ میں یاسین پڑھن لگا, رب دا کلام سمجھ کے پڑھن لگا, اللہ نو راضی کرن واسطے پڑھن لگا. تے جدو راضی کرن واسطے پڑھیں گا, سمجھن واسطے پڑھیں گا, برکت آپ ہی ہو جائے گی, رحمت آپ ہی ہو جائے گی. کیوں جی اگر اے نیت کر کے یاسین پڑھو کہ میں رب نو راضی کرنے واسطے پڑھنا ہے, تے کی خیال ہے برکت نہیں ہوئے گی اور رحمت نہیں ہوئے گی. ایک واقعہ, میرے پیغمبر ایک صحابی دے کر چلے گئے, آپ نے ویکھیا انہیں مکان بنایا تے دروازے تے ایک روشن دان رکھے ہے. آپ فرماندے نے اے روشن دان کیوں رکھے آئی؟ آندے سونیا اس واسطے ہوا شوا آندی رہے, دھوپ دھوپ آندی رہے, اس واسطے روشن دان رکھے ہے. نبی پاک نے فرمایا کاش تو آندہ اس واسطے رکھے ہے کہ اذان دی آواز آندی رہے, دھوپ تے ہوا تے اپنے آپ ہی آ جانی سی. اور تو سورہ واقعہ پر رب دی رضا واسطے رب تینو پھر بھی فاقے تو بچا لے گا. تو سورہ یاسین پر اللہ دی رضا واسطے اللہ پھر بھی برکت فرما دے گا. تو رب دا قرآن پڑھ, رب نو راضی کرنے واسطے تیرے کام رب دی برکت نال آپ ہی سوار دے گا. پر نیت چنگی کر, اور تیری تے نیت ہی خراب ہے, تیری تے بنیاد ہی کمزور ہے. اللہ اللہ, میں دسنا کی جا رہے ہوں سورہ یاسین دے اندر لکھے ہے قیامت دا دن ہونا ہے, آسمان تو آواز ہونی ہے, کادی اسرافیل نے سور دے اندر پھوک مار دینی ہے. سور اور سنگ جڑا حضرت اسرافیل علیہ السلام اپنے منہ دے کے بیٹھے نے, اور نگاہ عرش والے رب وال نے کدو اشارہ ہوئے تو میں پھوک مار دیا. جدو پھوک نہ مار دینی ہے ہر شے تباہ ہو جانی ہے, ہر چیز ختم ہو جانی ہے, ملیا میٹ ہو جانی ہے. تے اے پھوک جدو مار دیتی گئی نا, تے جڑے قبراں وچ نے قبراں والیاں دیاں قبراں اکھڑ جانیاں نے, انہاں قبراں وچوں باہر نکل آنا ہے. اے 3 پھوکاں بعد نے لکھیا 4 پھوکاں مارنیاں نے. 4 مرتبہ اسرافیل علیہ السلام اس سنگ جو پھوک مارن گے, یا 3 دفعہ پھوک مارن گے. 1 دفعہ پھوک مارن گے ہر چیز تباہ ہو جائے گی, تہس نہس ہو جائے گی, سب مر جان گے. پھر پھوک مارن گے قبراں شک ہو جان گیاں, مردے بھی آدم علیہ السلام تو لے کے قیامت تک سارے مردے قبراں چو باہر نکل آن گے. پھر پھوک مارن گے ساری دنیا دیاں دوڑاں لگ جان گیاں, اور عالم جناب میدان محشر دی طرف سارے چلنا شروع کر دیں گے. جدو اسرافیل علیہ السلام پھوک مارن گے اور قبراں شک ہون گیاں, قبراں وچوں مردے باہر نکلن گے, او دا میرے رب نے نقشہ سورہ یاسین دے اندر بیان کیتا ہے. مولا فرماندے نے وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُم مِّنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ قَالُوا
یا ویلنا من بعثنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون ان كانت الا صيحة واحدة فاذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون الا ما كنتم تعملون۔ فرمایا قبراں شک ہو جان گیاں، مردے باہر نکل آن گے، اسرافیل سور وچ پھونک مار دیں گے، یہ سارے مردے قبراں چو باہر نکل آن گے۔ ہن جیڑے قبراں وچ عذاب سہندے رہنے، قبراں وچ سختیاں سہندے رہنے، قبراں وچ جناب پریشان رہنے، قبر انہاں نو دباندی رہی ہے، قبر وچ سپ ٹھومے لڑدے رہنے، قبر انہاں دی جہنم دا جناب اے ٹویا بنی رہی ہے، قبر انہاں دی جناب اگ انہاں تے برستی رہی ہے، جہنم دے دروازے کھلے رہنے، بدبوواں آندیاں رہیاں نے، چیخو پکار دی آواز آندی رہی ہے، انگارے پیندے رہنے، گرم ہواواں تے لواں چل دیاں رہیاں نے۔ جدوں ایک قبراں والے انہاں قبراں وچوں اٹھن گے نا تے اٹھ کے جدوں میدان محشر والا جان گے تے میدان محشر دی سختی اتنی ہونی ہے، میدان محشر دے حالات اتنے سخت ہونے نے، میدان محشر دے اندر اتنا رب دی جناب غضب اور قہر والا معاملہ ہونے کہ ایک قبراں والے جدوں قبراں چوں اٹھن گے نا تے اے پتہ کی آکھن گے، رب فرماندے نے فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ۔ ایک قبراں وچوں اٹھ کے اپنے رب دی طرف چلنا شروع کر دیں گے تے نالے چل دے جان گے تے نالے آکھن گے قالوا یا ویلنا۔ اور دولتا نگر چون والے ہو اس طالب علم دی اس بات نو نوٹ کر کے لے جانا، ایک قبراں والے قبراں جو اٹھن گے قیامت والے دن دیاں ہول ناکیاں ویکھن گے۔ آج اسی آنے نا جدوں کوئی آندا ہے او قیامت دے دن تو ڈر جاؤ، حشر دے دن تو ڈر جاؤ، میدان محشر جان تو ڈر جاؤ، اسی آنے آئے گی پھر ویکھی جائے گی کیڑی قیامت، کیڑا عذاب، کیڑا جناب میدان محشر کنے ویکھی ہے۔ ایویں مولوی اپنے کولوں گلاں کردے نے، فرمایا جدوں اے آندے نے جدوں آئے گی ویکھی جائے گی، ذرا سنو رب دا قرآن وکھاندا پیا، فرمایا جدوں میدان محشر دی طرف جان گے، میدان محشر دیاں ہول ناکیاں ویکھن گے، میدان محشر دیاں سختیاں ویکھن گے تے کی آکھن گے، آکھن گے قالو یا ویلنا، قالو یا ویلنا من بعثنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ آکھن گے من بعثنا من مرقدنا، ہائے سانو ساڈیاں آرام گاواں وچوں کنے بیدار کر دیتا، سانو ساڈیاں آرام گاواں وچوں کنے اٹھا دیتا، حالاں ایک قبر دے عذاب سہ رہے نے، قبر دیاں سختیاں برداشت کر رہے نے، قبر دیاں ہول ناکیاں ویکھ رہے نے، لیکن قبر وچوں اٹھ کے جدوں میدان محشر دیاں سختیاں ویکھن گے انہاں نوں قبر دیاں سختیاں بھول جان گیاں تے آکھن گے سانو ساڈیاں آرام گاواں وچوں کنے بیدار کر دیتا ہے۔ اندازہ کرو قیامت دے دن دیاں سختیاں کتنی اگوں ہون گیاں، اندازہ کرو قیامت دیاں ہول ناکیاں کنیاں اگوں ہون گیاں کہ قبراں دے عذاب بھول جان گے، قبراں دیاں سختیاں بھول جان گیاں۔ تے جواب کی آئے گا اگوں جدوں پوچھن گے نا سانو کنے بیدار کر دیتا ہے، جواب آئے گا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ اور جننے یاسین پڑھ دیو تواڈے جو کنیاں کو اس گل دا پتہ ہے جڑی سورت یاسین جو میں تانوں سنا رہا، کنیاں کو نے یہ گل پڑھی ہے میں سورت یاسین سنا رہا۔ اگر اساں سورت یاسین ایک دن بھی یہ گل پڑھی ہوندی رب ذوالجلال دی قسم اودن اسی دکان تے جا کے 2 نمبری نہ کرتے، بے ایمانی نہ کرتے، فراڈ نہ کرتے، دھوکا نہ دیتے، پر اسی تے دکان تے بیٹھ کے سورت یاسین پڑھنے صرف اس واسطے گاہک چوکھے اور
दिहाड़ी मेरी चंगी लग जाए। अल्लाह मैंने तुहानू कुरान समझ के पढ़न की तौफीक अता फरमाए। जो आखनगे कि मंबासना मिन मरकदिना, साडे सराम गांव चो सानू किन्ने बेदार कर दिता है? ते जवाब आएगा हाजा मा वादा रहमान, ए ओ वादा जेड़ा रहमान ने कीता सी। वसादकल मुरसलून, ते नबियां ने सच आखिया सी। ए ओ वादा जेड़ा रहमान ने कीता सी, नबियां ने सच फरमाया सी। अज नबियां दियां गल्लां पूरियां हो गईयां ने, अज नबियां दियां बातां सच हो गईयां ने। ते हुण ए जदों जवाब इन्हां नूं होर भी नाल आएगा, ये पूछणगे ना जी ये की है, ते जवाब आएगा इन कानत इल्ला सैहतम वाहिदा, फरमाया एक कोई चीख बुलंद होएगी, एक कोई आवाज आएगी। फाइज़ा हुम जमीउल लदैना मुहज़रून, ए सारे उस आवाज नूं सुनके अल्लाह दे सामने हाजिर हो जाएंगे, रब दे सामने इकट्ठे हो जाएंगे। ते उन्हां नूं आखिया जाएगा फल यौम ला तुज़लमु नफ्सुन शैआ, ओ मेरे रब दे सामने जमा होने वाले हो, आज तुहाडे ते कुछ भी जुल्म नहीं किया जाएगा। वला तुजज़ौना इल्ला मा कुंतुम तामलून, आज तुहानू वही बदला दिता जाएगा जो तुसी दुनिया ते कमा के आए हो। ऐ भी मंजर आखरत है, कदी ये दे भी असां ध्यान मारिया, कदी इस मंजर दी फिल्म भी असां चलाई है, कदी ये वाल भी तवज्जो की है कि जो कबर में उठ के रब दे सामने जाना ते हालत की होएगी। अल्लाह अल्लाह। आओ कुरान का एक और मुकाम सुनो, रब दे सामने जाना है, क़यामत आनी है, अल्लाह दे सामने पेश होना है, मैदान माशर इकट्ठिया होना है, ते हालत की होनी है? कुरान का मुकाम पारा 17वां सूरह अल हज जेड़ी आयत शुरू पढ़ी सी, भी पारे 17वें सूरत अंबिया की पहली आयत है। हुण जेड़ी पढ़न लगा सूरह हज की पहलियां 2 आयतां ने, आवाज आउंदी अल्लाह फरमांदे ने बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, या अय्युहन नास तकू रब्बकुम इन्न ज़लज़लतस साअति शैउन अज़ीम यौम तरौनहा तज़हलु कुल्लु मुर्ज़िअतिन अम्मा अर्ज़अत व तदउ कुल्लु ज़ाति हम्लिन हम्लहा व तरन नास सुकारा व मा हुम बिसुकारा वलाकिन्न अज़ाबल्लाहि शदीद। अल्लाह फरमाते ने कायनात दे लोगो, रब ने या अय्युहन नास कह के खिताब फरमाया है। या अय्युहल्लज़ीना आमनू नहीं आखिया, या अय्युहन नास आखिया। सारी कायनात दे लोगो, मोमिनो, मुसलमानो, यहूदियो, ईसाइयो, मजूसियो, काफिरो, मुशरिको, अपनियो, बेगानियो, सारे सुन लो अल्लाह की आर्डर है। फरमाया इत्तकू रब्बकुम, अपने रब को डर जाओ। अल्लाह क्यों डर जाइए, वजह की है? फरमाया इन्न ज़लज़लतस साअति शैउन अज़ीम, और क़यामत दे ज़लज़ले बड़े ही सख्त जे, क़यामत दे ज़लज़ले बड़े सख्त जे, बड़े हौलनाक जे। अल्लाह अल्लाह। जितन पहाड़ रेजा रेजा हो के इंज उड्डनगे जिमें रूह पिंजनी च रूह उड़दा है। वतकूनुल जिबालु कल्लेहनिल मनफूश, और तू सैरा करन जाने, और जी मैं मरी जा रहा, मैं जनाब कगान जा रहा, मैं जनाब फलानी वादी जा रहा, मैं सवात जा रहा, मैं मालाकन जा रहा, मैं फलानी वादी जे वेखन जा रहा। और मैं कहना जा, पर उथे भी जाके जरा को अंदाजा कर, नजर तहकीक वाली घुमा। इतने इतने बुलंदो बाला अजीम शान पहाड़ ने, मेरा रब कितना को ताकतवर है कि क़यामत वाले दिन ये पहाड़ इंज उड्डनगे जिमें हनेरी दे अंदर मिट्टी उड़ती है। वो इतने इतने मजबूत पहाड़ां रेत दे ज़र्रियां दी तरह, रूह पिंजरी दे रूहां दी तरह कौन उड़ाएगा? बोलो सारे बोलो। उस अल्लाह को तेनों डर नहीं लगता
جیڑے ایڈے ایڈے کڈے کڈے پہاڑ انج ویکھن لگی ہے نا تے ٹوپی پیچھے جا پیندی ہے، ایڈے ایڈے اونچے پہاڑ، ایڈے ایڈے مضبوط پہاڑ جنہ زمین نو جکڑ کے رکھے ہے، زمین ہل نہیں سکتی۔ رب نے آکھے زمین ہل دی سی، میں پہاڑاں نو میخاں دے طور تے ٹھوک کے اینو کھلار دیتا، اے ہل نہیں سکتی۔ اودوں ہی ہل دی ہے جدو عرش والا ہلاندا ہے، اونجے ہل سکتی نہیں۔ ایڈے ایڈے مضبوط پہاڑ جنہیں ایڈی زمین نو قابو کیتا ہے، اے پہاڑاں نو رب انج اڑائے گا جی میں مٹی نہری دے وچ اڑدی ہے۔ اس رب کو تینوں ڈر نہیں لگتا؟ لوگاں دے حق مارے لگیا، اس رب کو تینوں ڈر نہیں لگتا؟ ظلم زیادتیاں کرن لگیا، اس رب کو تینوں ڈر نہیں لگتا؟ فرمایا ان زلزلۃ الساعۃ شیء عظیم، بڑے سخت زلزلے نے قیامت دے۔ اللہ کنے کو سخت نے کی ہوئے گا؟ کوئی سختی دا کوئی نمونہ پیش کیتا جائے۔ آواز آمدی ہے یوم ترونہا تذہل کل مرضیۃ عما ارضعت، اماما دودھ پیندے بچیاں نو نہیں چھڑ دیاں، آپ مر جاندیاں نے، دودھ پیندے بچیاں نو پیچھا نہیں کر دیاں، آپ گلیاں بستریاں تے لیٹ جاندیاں نے، دودھ پیندے بچیاں نو گلے بستر تے نہیں لٹاندیاں، آپ راتاں جاگ لیندیاں نے، دودھ پیندے بچیاں نو آرام وچ خلل نہیں پہن دیندیاں، آپ سختیاں برداشت کر جاندیاں نے، دودھ پیندے بچیاں نو پریشان نہیں ہون دیندیاں۔ فرمایا قیامت دا دن ایسا ہوئے گا یوم ترونہا تذہل کل مرضیۃ عما ارضعت، اے دودھ پلان والیاں دودھ پیندے بچیاں نو سٹ کے نس جان گیاں۔ وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا، ڈاکٹر نے دسیا ہے امید نہ ہو گئی ہے بی بی تیرے پیٹ وچ بچہ ہے۔ اچھا ہونا دیئے ڈاکٹر صاحب میرے واسطے پرہیز، وہ آندہ ہے پوڑیاں نہیں چڑھنا، 9 مہینے پوڑیاں نہیں چڑھ دی، میرا بچہ ضائع نہ ہو جائے۔ ڈاکٹر کہندہ ہے سفر نہیں کرنا، اللہ ذوالجلال دی قسم میں ایسیاں عورتاں نو جاننا جیڑیاں سال سال اپنے پیکیاں نو ملن نہیں جاندیاں، سفر کیتا میرا بچہ ضائع نہ ہو جائے۔ فرمایا قیامت دا دن ہوئے گا حمل والیاں حمل گرا دیں گیاں، ایڈی سختی ہوئے گی قیامت۔ جیسی وہ جدو آئے گی ویکھی جائے گی، ویکھنا نہ جدو آئے گی، ویکھنا کی ہے تینوں سائیاں ویکھن دینا تے ویندہ بھی ہوئے گا تے کر کی سکے گا؟ اللہ ایڈیاں سختیاں کی نے؟ اللہ فرماندے نے وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ، 17واں پارہ سورہ حج دیاں پہلیاں آیتاں، وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ، تو اسی لوگاں نو ویکھو گے بے ہوشی دی عادت جے لگے پھر دینے، کوئی تنوں ڈیگ رہا ہے، کوئی تنوں ڈیگ رہا ہے، کوئی آگاں ڈیگ رہا ہے، کوئی پیچھے ڈیگ رہا ہے، کوئی سجے ڈیگ رہا ہے، کوئی کھبے ڈیگ رہا ہے۔ اللہ فرماندے نے تسی کی سمجھتے ہو کہ یہ کوئی نشہ کر کے آئے نے، اینا کوئی پنگ پیتی ہے، اینا کوئی چرس پیتی ہے، فیم کھاتی نے، اینا کوئی شراب پیتی ہے، اللہ کیوں ڈیگ دینے بس سجے کھبے؟ فرمایا وَمَا هُمْ بِسُكَارَىٰ، ان نشے دی وجہ تو نہیں گر رہے۔ اللہ پھر کی چیز ہے؟ فرمایا وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ، اے اللہ دی عذاب دی سختی ہے جی دی وجہ تو اے لوگ اپنے ہوش و حواس کھو چکے ہیں۔ وہ اس قیامت نو اسی بلا بیٹھے ہاں، اس قیامت نو اسی فراموش کر بیٹھے ہاں، سانو رب یاد نہیں، سانو قیامت یاد نہیں، سانو مرنا یاد نہیں، اللہ کے سامنے پیش ہونا یاد نہیں۔ قیامت دا دن ہونا ہے، اللہ نے نقشہ بیان کیتا ہے 13واں پارہ سورہ ابراہیم۔ اللہ فرماتے ہیں لا تحسبن اللہ غافلا عما یعمل الظالمون انما یؤخرهم لیوم تشخص فیہ الابصار مہطعین مقنعی رؤوسہم لا یرتد الیہ طرفہم وافئدتہم ہوا۔ فرمایا
تسی اللہ نو اے نہ سمجھو کہ رب نو ظالمہ دے کمہ دی خبر کوئی نہیں. آج کئی لوگ گلاں کرتے ہیں نا, آندے نے جی اب دیکھو فلانی جگہ اتنا ظلم ہو رہا ہے تے اللہ تعالیٰ نو پتہ نہیں لگتا فلانی جگہ ظلم ہو رہا ہے, فلانی جگہ اتنا زیادتیاں ہو رہی ہیں, رب ویندا نہیں جی اینیاں زیادتیاں ہو رہی ہیں, رب کچھ کردا نہیں. آواز آندی ہے لا تحسبن اللہ غافلا اما یعمل الظالمون. وہ ایک کدی بھی نہ سوچیا جے کہ اللہ ظالماں دے حالات تو بے خبر ہے, ایک کدی بھی نہ سوچیا جے اللہ ظالماں دے حالات تو غافل ہے, ایک کدی بھی نہ سوچیا جے رب نو ظالماں دی صورت حال دا پتہ نہیں, ایک کدی بھی نہ سوچیا جے اللہ نو ظالماں دے ظلم دا پتہ نہیں. رب سب جاندا ہے, اللہ نو ساریاں گلاں دا علم ہے. ربا پھر تو انہاں دی سنگی کیوں نہیں پھڑدا, انہاں ظالماں دے ہاتھ کیوں نہیں روکدا, انہاں ظالماں نو سزا کیوں نہیں دیندا, اللہ انہاں ظالماں دا مواخذہ کیوں نہیں کردا. فرمایا انما یؤخرهم لیوم تشخص فیہ الابصار, میں انہاں نو اس دن واسطے مہلت دے دیتی ہے کہ جدن اکھاں کھلیاں دیاں کھلیاں رہ جان گیاں. تشخص فیہ الابصار, جدن اکھاں کھلیاں دیاں کھلیاں رہ جان گیاں. اللہ اس دن کی ہوئے گا؟ فرمایا محتعین مقنعی رؤوسہم, اے لوگ دوڑتے ہوں گے, محتعین دوڑتے ہوں گے, مقنعی رؤوسہم اپنے سرانو آسمان وال اتے دی طرف اٹھائے ہوں گے. لا یرتد الیہم طرفہم, اینا دیاں نگاہاں اپنے جسم وال بھی نہیں پلٹن گیاں. وافئدتہم ہوا, اینا دے دل حلقہ نو آ رہے ہوں گے. اما جی عائشہ صدیقہ کہو رضی اللہ, اچھی آنکھو اچھی رضی اللہ تعالیٰ عنہ. ایک دن میرے پیغمبر علیہ السلام نے تذکرہ فرمایا قیامت دے دن دا, قیامت دیاں ہولناکیاں دا, قیامت دیاں سختیاں دا. میرے پیغمبر علیہ السلام نے تذکرہ فرمایا تے جدوں اے تذکرہ میرے نبی نے کیتا تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا سوال کر دیا نے محبوبہ میں ایک سوال کرنا چاہنی ہاں. جی فرمایا کرو سوال. اللہ دے نبی تسی آندے ہو کہ سارے مرد بھی ننگے ہوں گے, ساریاں عورتاں بھی ننگیاں ہوں گیاں. یحشر الناس یوم القیامت حفاتا عراتا غرلا, ننگے سر ننگے بدن ننگے جسم ننگے پیر. اللہ دے نبی جی اے سارے ننگے ہوں گے تے رب دے پیغمبر جی جدو میدان محشر وچ کٹے ہوں گے تے اوتھے کی معاملہ ہوئے گا؟ اللہ دے نبی بندے بھی ننگے ہوں گے, بیبیاں بھی ننگیاں ہون گیاں, ایک دوجے وال نگاہاں پہن گیاں. اللہ دے نبی یہ تے بڑی پریشانے والی بات ہے, وہ دن کی معاملہ ہوئے گا؟ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ جیڑی سوچ تو سوچ رہی ہیں معاملہ تیری سوچ نہ لو کتنے زیادہ سخت ہونا ہے. اللہ دے نبی کڈا کو سخت ہونا ہے. فرمایا قرآن اندر لا یرتد الیہم طرفہم, اور کسی ایک دوجے وال نگاہ پانا تے بات دی گل ہے, انہاں دی نگاہاں اپنے وال بھی نہیں پلٹ سکن گیاں. اکھاں تاڑے لگیاں نے, دوڑ رہے نے, نس رہے نے, جتلو رب دی طرفوں آواز آ رہی ہو تل جا رہے نے. اس دن نو اسا بھلا دیتا ہے, بے ایمانیاں دے فراڈ کرن لگیا, سانو قیامت دا دن یاد نہیں آوندا. اللہ اللہ. تے او دن منظر کی ہونے کتنا کو ٹائم ہے, او دن منظر کی ہونے سورج. حدیث جامع ترمذی دی, نبی علیہ السلام نے فرمایا میل 2 میل دی مسافت ہونے. بعض نے لکھیا کہ سوانے دیتے ہونے. سورج زمین دے قریب, زمین تانبے دی طرح تپ رہی ہوئے گی, اور نبی علیہ السلام نے فرمایا لوگ اپنے پسینے سے شرابور ہوں گے اپنے اعمال دے مطابق. کوئی گوڑیاں تک پسینے جو ہوئے گا, کوئی لک تک پسینے جو ہوئے گا, کوئی سینے تک پسینے جو ہوئے گا, کوئی جناب ایسے بدبخت بھی ہوں گے, ٹھیک ہو گیا, کوئی جناب ایسے بدبخت بھی ہوں گے جڑے کنا تک پسینے چ ڈبے ہوں گے. کتھوں تک؟
اچھی بولو ذرا میرے وال ویکھو کتھوں کتھوں تک یہ اندرونی معاملات نے جڑے چلتے ہیں پہ تسی بیرونی ویکھو یہ کتھوں تک جناب پسینے چ ہون گے کنا کنا تک دعا کر اللہ سانو اس دن پسینے دے گوتیاں تو محفوظ فرما لے اللہ اس دن سانو اپنا سایہ نصیب فرما دے وہ دن توپ بڑی ہونی ہے سایہ کوئی نہیں ہونا دیوار کوئی نہیں ہونی درخت کوئی نہیں ہونا شجر کوئی نہیں ہونا حجر کوئی نہیں ہونا پہاڑ کوئی نہیں ہونا کوئی دیوار کوئی نہیں ہونی کوئی عمارت کوئی نہیں ہونی وہ دن کسی چیز دا سایہ نہیں ہونا چٹیل میدان ہونا رب دے قرآن نے آکھی ہے فرمایا یوم تبدل الارض غیر الارض والسماوات وبرزول اللہ الواحد القہار جس دن اے زمین اور زمین نل بدل دیتی جائے گی اے آسمان اور آسمان نل بدل دیتا جائے گا اس آسمان تے ستارے نظر ہوندے نے قیامت نو ستارے چڑھ جان گے ستارے چند نظر ہوندے چند چڑھ جائے گا سورج نظر ہوندے سورج قیامت والے دن بعد وچ مک جائے گا وہ اس زمین تے سمندر نظر ہوندے نے سمندر ختم ہو جان گے دریا نظر ہوندے نے دریا مٹ جان گے نہراں نظر ہوندیاں نے نہراں مٹ جان گیاں درخت نظر ہوندے نے درخت ختم ہو جان گے سائے ختم ہو جان گے زمین چٹیل میدان بن جائے گی فرمایا او دن ہر جگہ تے نظر آؤں گے تے انسانہ دے شیری نظر آؤں گے اور کوئی سایہ نہیں ہوئے گا ہاں او دن سایہ ہوئے گا تے عرش والے رحمان دا سایہ ہوئے گا کدا سایہ ہوئے گا اچھی بولو عرش والے رب دا گل کو سمجھنا چاہتے ہو کہ نہیں کہ نیندر آ گئی جے تھکتے نہیں گئے ہو ہاں جی انشاءاللہ اگلے خطیب صاحب آن والے نے تے مینوں یہی حکم ہے کہ انہاں دے آن تک بیان جاری رکھو تو مینوں موقع لب گیا ہے میں تانوں گلاں چار اور سنا لینا اس واسطے تھوڑی توجہ ہے نا انشاءاللہ جیسے ہی نہیں پانی نہیں پینا ایک واری پیاں گے جیسے ہی انشاءاللہ وہ حال میں داخل ہون گے اسی اسے گل تے بات چھڑ دیا گے انشاءاللہ ٹھیک ہے جی اور ٹھیک ہے قائم ہونا پھر انشاءاللہ ہلو گے تے نہیں آج جڑے بار بار اٹھ کے جاندے نے پتہ نہیں دھیان کرن جاندے نے کہ چول والے پکے نے کہ نہیں پکے کھا لے نے ماشاءاللہ اے تے بڑا ودیا کام ہویا کہ روٹی پہلا کھوا چھڑی نے پھر تو ٹینشن ہی کوئی نہیں ہونی چاہیے پانی پیوی آؤ تے بات سنی آؤ اچھا توجہ فرمانا اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے قیامت والے دن کوئی سایہ نہیں ہونا سایہ ہونا تے صرف کدا ہونا ہے عرش والے رب دا تے او سایہ سارے رو مل جانا ہے وہ سایہ سارے رو نصیب ہو جانا ہے میری دعا ہے اللہ میرے سمیت انہاں سارے انہوں اپنا سایہ نصیب فرما دے اللہ جتھے کدھرے بیبیاں بیٹھیاں نے انہاں نو بھی انہاں بندیاں نو بھی انہاں دیاں اولاداں نو بھی انہاں دے گھر والیاں نو بھی انہاں دے ماں پیو نو بھی انہاں دے رشتہ داراں نو بھی جڑے جڑے مسلمان تے مومن نے اللہ سانو سارے نو قیامت والے دن اپنے سائے تلے جگہ نصیب فرما آؤ میں دساں ایک قیامت والے دن سایہ ملنا کنوں ہے ہر ایک نو نہیں ملنا میں تے کو دولت میں سمجھے کہ میری دولت بڑی ہے تو مینوں لب جائے گا میں خرید لانگا میں تے کو چودھری سمجھے مینوں مل جائے گا چونکہ میرے کو چودراہٹ ہے میں تے کوئی پہلوان سمجھے میں طاقت والا مینوں مل جائے گا میں تے کو حسین و جمیل سمجھے کہ مینوں مل جائے گا میں حسین بڑا پر نہیں ایتھے گلاں مکنیاں نے تے رب نال تعلق تے مکنیاں نے ایتھے فیصلے ہونے نے تے کدے تے ہونے نے اللہ نال تعلق تے فیصلے ہونے نے ایک قیامت نو سایہ رب دا اونوں ملنا جدا رب نال جوڑ پکا ہوئے گا جدا لا الہ الا اللہ بولو مضبوط ہوئے گا جدا لا الہ الا اللہ اچھی بولو یار تہاڈا مضبوط ہے لا الہ الا اللہ مضبوط ہے پھر ذرا گج کیا کہاں لا الہ الا اللہ اللہ ایڈا کو لا الہ الا اللہ گج کیا کرو کہ لا الہ الا اللہ دے منکران دیا کندھاں ہل جان لا الہ الا اللہ ماشاءاللہ جاگ دے ہو پہ اللہ تو انہوں جاگ دے ہی رکھے اور جدا لا الہ الا اللہ مضبوط ہوئے گا جدا کلمہ طیبہ قائم ہوئے گا قبر دے اندر بھی دنیا دے اندر بھی انہوں انشاءاللہ قیامت والے دن اللہ اپنا سایہ نصیب فرما دیں گے کیوں جی پتہ کرنا چاہیے نا کنیاں نو ملنا ہے کنوں ملنا ہے
اللہ کرے سانوں بھی اللہ اپنے سائے تلے جگہ نصیب فرما دے۔ کنوں کنوں ملنا ہے؟ نبی علیہ السلام نے 7 قسم دے افراد نے۔ کنے قسم دے افراد؟ 7 قسم دے افراد نے جنہاں نو رب قیامت نو اپنا سایہ عطا فرمائے۔ حدیث بخاری تے مسلم دی ہے، سیدنا ابو ہریرہ کہو رضی اللہ تعالیٰ عنہ اس روایت راوی نے فرماتے ہیں نبی علیہ السلام نے فرمایا ہے 7 یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ 7 قسم دے افراد نے جنہاں نو اللہ ادوں اپنا سایہ عطا فرمان گے جدوں اللہ دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہونا، نہ کسی درخت دا سایہ، نہ کسی پہاڑ دا سایہ، نہ کسی شجر دا سایہ، نہ کسی حجر دا سایہ، نہ کسی عمارت دا سایہ، کسی چیز دا سایہ نہیں ہونا۔ وہ دن سایہ ہونا ہے تے صرف عرش والے رب دا ہونا ہے، یا بعض روایتہ دے مطابق اللہ دے عرش دا سایہ ہونا ہے، رب دا سایہ ہونا ہے، یا اللہ دے عرش دا سایہ ہونا ہے۔ فرمایا اے 7 قسم دے افراد نو ملنا ہے۔ اللہ دے نبی اے 7 قسم دے افراد کیڑے نے؟ آؤ ذرا 7 اپنی انگلیاں تے گن کے لے جانا، اللہ کرے اینا 7 چ میرا تیرا شمار ہو جائے۔ انگلیاں تے گننا، انگلیاں تے اللہ میں نے توانو یاد رکھن دی توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے پہلا بندہ جنہوں اللہ قیامت والے دن اپنا سایہ نصیب فرمان گے، اللہ دے نبی وہ کیڑا سایہ ہونا ہے، اللہ دے نبی کیڑا بندہ ہونا ہے؟ فرمایا امام عادل، امام عادل۔ پہلا میں ساری روایت سنا دیا تو انہوں نبی پاک فرماندے نے 7 قسم دے افراد نے، امام عادل وشاب نشأ فی عبادت اللہ ورجل قلبه معلق بالمسجد اذا خرج منه حتى يعودا ورجلان تحابا لله اجتمعا عليه وتفرقا عليه ورجل ذكر الله خاليا ففازت عيناه ورجل دعته امرأة حسب جمال بحسب وجمال فقال إني أخاف الله ورجل تصدق بصدقة فأخفاها حتى لا تعلم شماله ما تنفق يمينه۔ 7 قسم دے افراد میرے پیغمبر نے فرمایا ہے جنہاں نو اللہ نو قیامت والے دن اپنا سایہ نصیب فرمائے گا۔ اللہ انہاں 7 سانو شامل فرما دے۔ وہ دعا چوکی کریا کرو تے اللہ پھر عمل دی بھی توفیق دے دے گا۔ پہلا بندہ جنہوں اللہ اپنے سائے تلے جگہ عطا فرمان گے، نبی پاک علیہ السلام فرماندے نے امام عادل، امام عادل، امام سارے بولو ذرا امام عادل۔ میں چاہنا تو انہوں ایک گلہ یاد ہو جان، امام عادل۔ تسی آکھو گے جی امام تے ہویا مسجد دا تے باقی تے سارے مقتدی نے، ساڈا تے وچ نہ ہی کون آیا تے صرف مولوی تے امام دی گل ہی آ گئی۔ پہلی گل تے وے اس امام تو مراد مسجد دا امام نہیں، اس امام تو مراد حاکم وقت ہے۔ اس امام تو مراد بولو کی ہے؟ اچھی بولو ذرا، حاکم وقت۔ او گورنر ہوئے، اور ڈی ایس پی ہوئے، ایس پی ہوئے، ایس ایچ ہوئے، تھانے دار ہوئے، وزیر اعظم ہوئے، وزیر اعلیٰ ہوئے، صدر ہوئے، مشیر وزیر ہوئے، مشیر صدر ہوئے، اور جیڑا بھی حکومتی معاملات نال تعلق رکھن والا ہے، کوئی قاضی ہے، کوئی جج ہے، کوئی وکیل ہے، اے سارے دے سارے عربی وچ انہاں نوں امام آکھیا جاندا ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، فرمایا امام عادل، او مسلمان جدا کلمہ طیبہ مضبوط ہے، کیونکہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پہلی شرط ہے۔ جدا کلمہ طیبہ مضبوط ہے تے کلمہ طیبہ مضبوط ہون تو بعد اے امام حاکم وقت تے عدل کردہ، انصاف کردہ، ظلم نہیں کردہ، زیادتیاں نہیں کردہ، حق تلفیاں نہیں کردہ، رشوتاں لے کے جھوٹے جناب فیصلے نہیں کردہ، مال کھا کے لوکاں دیاں زمیناں دوجیاں دے ناماں نہیں چڑھاندا، اے جناب
رشوتاں لے کے ظالماں نو کھلی چھٹی نہیں دیندا، مظلوماں تے ظلم نہیں کردا۔ اے امام جڑا حاکم عدل کرنے والا، انصاف کرنے والا، فرمایا اگر اے توحید تے قائم ہے، میرے نبی دی سنت تے چلن والا ہے، اللہ نے نو حکومت دا کوئی بھی عہدہ عطا فرمایا ہے، اے اس عہدے تے رہ کے ظلم نہیں کردا، زیادتی نہیں کردا، حق تلفی نہیں کردا، عدل کردا ہے، انصاف کردا ہے۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ اس امام نو اس ویلے اپنا سایہ عطا کرن گے جدو رب دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہونا۔ اور تسی آکھو گے جی یہ تے گل حاکمہ دی آ گئی، یہ امام منی ہے مسجد دا تے او مسجد دا سی، اے حاکمہ دی گل ہے، نہ اسی حاکم نہ اسی مسجد امام، ساڈے متعلقہ کیڑی گل ہے؟ اور تسی بھی سارے امام ہو، تسی بھی سارے، اچھی بولو، میں تو ان فتوہ پہ دینا مندے کیوں نہیں؟ تسی سارے امام ہو۔ آنکھوں کو جی کوئی دلیل پیش کرو، قرآن دا 5واں پارہ، اللہ فرماتے ہیں الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالہم۔ قرآن دیا ہے سنیے، ان حدیث سن لو، نبی پاک فرماتے ہیں الا بخاری مسلم دی روایت ہے، الا وکلکم راعٍ وکلکم مسئول عن رعیتہ۔ نبی پاک فرماتے ہیں لوگو رب نے مردہ نو حاکم بنایا ہے، اللہ کنہ تے بنایا ہے، قرآن تے حدیث دا مشترکہ ترجمہ پیش کر رہے ہیں، رب نے مردہ نو حاکم بنایا ہے، اللہ دے نبی جی اللہ جی کنہ دے اتے بنایا ہے، فرمایا اے دے گھر والیاں تے حاکم بنایا ہے، اے دیاں بیویاں تے حاکم بنایا ہے، اے دے بیٹیاں تے حاکم بنایا ہے، اے دیاں بیٹیاں تے حاکم بنایا ہے، اے دے اہل بیت تے حاکم بنایا ہے، وَهُوَ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ۔ قیامت دا دن ہونے اللہ نے اس حاکم کو لو اے دی رعایا دے متعلق سوال کرنا ہے، اور 10 میں تینوں تیرے کاروالیاں تے حاکم بنایا، انہاں دے درمیان عدل انصاف کیتا کہ نہیں، انہاں نال ظلم تے نہیں کیتا، انہاں دیاں حق تلفیاں تے نہیں کیتیاں، انہاں نو حلال کھلایا کہ حرام کھلایا، انہاں نال جائز تے انہاں نو کما کے دیتا کہ نجائز کما کے دیتا، انہاں نو تربیت دین دی دیتی کہ نہیں دیتی، انہاں نو اسلام سکھایا کہ نہیں سکھایا۔ اے میرے رب نے بیوی دے متعلق تیرے میرے کو سوال کرنے، بیٹیاں دے متعلق تیرے میرے کو سوال کرنے، بیٹیاں دے متعلق تیرے میرے کو سوال کرنے، اہل بیت دے متعلق رب نے تیرے میرے کو سوال کرنے، کیونکہ رب نے سانو اس رعایا تے حاکم بنایا تے انہاں نو ساڈی رعایا بنایا ہے۔ ہن ذرا سوچ کہ تو اپنے گھر والیاں چ عدل و انصاف دا نظام قائم رکھیا کہ نہیں رکھیا؟ تسی آکھو گے جی اسی سارے عدل انصاف کرنے والے ہاں، میں تینوں دسنا پھر تو سوچی واقعی تو عدل انصاف کرنا ہے، کیا تو بیٹیاں نو دنیا دے اندر بیٹیاں دے برابر سمجھنا ہے؟ تعلیم دے اندر، تربیت دے اندر، رزق دے اندر، خرچے دے اندر، جائیداد ونڈن دے اندر، حصہ دین دے اندر، وراثت دے معاملے دے اندر، کیا تو بیٹیاں نو بیٹیاں دے برابر سمجھنا ہے؟ اگر تیری نگاہ وچ بیٹی تے بیٹا انہاں معاملات وچ برابر نے تے پھر تے تو عدل کر رہا ہے، مبارک ہوئے تینوں۔ تے جے تے بیٹیاں دا کھو کھو کے پتراں نو کھوائی ہونا تے جواب رب نو دینا ہی ذرا تیان کرنا۔ اے بیٹیاں دا نکاح کر دے تے آندا ہے میں توانو جیز بنا دیتا ہے، لکھاں روپیے تواڈے نکاح تے خرچ کر دیتے نے، ہن میرے مرن تو بعد بھراواں کولوں حصہ منگن نہ آوے اجے، انا للہ و انا الیہ راجعون۔ اوے اپنی تیاں دا حق وراثت مار کے تو ظلم کر رہے ہیں، کل قیامت نو کی جواب دے گا؟ تو امام عادل نہیں، تو امام ظالم ہے۔ اللہ اللہ، امام عادل، امام عادل، اللہ میں نے تو بنا لیا یار، آمین آکھو۔ نمبر 2، نبی پاک فرماندے نے اچھا اے امام عادل بی بی نو بھی رب نے تھوڑا جا حصہ دے دیتا ہے۔ نبی پاک فرماندے نے، بخاری دی روایت ہے، والمرأۃ راعیۃ
रब ने औरत नू भी निगहबान बनाया है, रब ने औरत नू भी निगरान बनाया है। सोने औरत नू किदे ते बनाया है? फरमाया अला अहले बैत ज़ौजिहा व वालदिही, एदे खामन दे अहले बैत घर वालियां उत्ते, चार दीवारी उत्ते, बरूआ उत्ते और एदी औलाद उत्ते रब ने औरत नू निगहबान बनाया है। क्योंकि औरत दी गोद औलाद दी पहली दरसगाह, पहली तरबियत गाह है। मर्द दी जनाब करो जान तो बाद घर दी मुहाफजा औरत हुंदी है। रब ने इस औरत नू पूछना खामन दी गैर मौजूदगी दे अंदर तू खामन दी इज्जत ते डाका ते नहीं सी मरवाया? खामन दी गैर मौजूदगी तो दी इज्जत नू बमाल ते नहीं सी कीता? तू अपनी औलाद दी तरबियत बुनियाद तू रखनी सी, 10 बुनियाद गाने ते रखी आ या कुरान दी तिलावत ते रखी आ? मैं अक्सर मुकामात ते बात कहना, तुहानू भी दसना, आंदे ने मां दे दुध का असर 40 साल तक हुंदा है। क्यों जी शेख? किन्ने साल तक? 40 साल तक। अब बेचारा कोई 40 तो पहले गोडियां तो रह जाए ना, उन्होंने आंदे ना तू मां का दुध नहीं पीता। मां के दुध का असर 40 साल तक हुंदा है। और मैं ना तू सिर्फ ताकत के एतबार नाल ही समझिया कि मां के दुध का असर हुंदा है। मैं ना किरदार के एतबार नाल भी मां के दुध का असर हुंदा है, करैक्टर के एतबार नाल भी मां के दुध की तासीर हुंदी है, नेकी ते बदी के एतबार नाल भी मां के दुध की तासीर हुंदी है। जेड़ी मां बच्चे नू दुध पिलांदी आ, रब दा कुरान पढ़दी है, अल्लाह का जिक्र करदी है, ओ दुध बरकत वाला बच्चा, कुरान पढ़ने वाला बच्चा, नेकी करने वाला। और जेड़ी मां बच्चे नू दुध पिलांदी है, गाने गांदियां ते गाने सुनदियां ते फेसबुक वेंदियां, उस बच्चे ने फिर बड़िया होकर टिकटॉकर ही बनना है ना। उन्हें गाने ही गाने ने, उन्हें नचना ही है, और की करना उन्हें। रब ने पूछना इस औरत नू, मैं तेनू तेरी औलाद उत्ते राहिया बनाया, 10 उन्हां दी तरबियत की करके आई है। इमाम आदल बन जाओ, अल्लाह क़यामत वाले दिन अपना साया नसीब फरमा देगा। और जिन्ना पुत्रां पिछे लग के तियां दे हक मारना, उन्हां पुत्रां कदी तेरी कबर ते जाके पता भी नहीं रहना कि अब्बे दी कबर है कि मिट गई है। मैं सच्चा वाकया सुनाना, शायद तुहानू कदी पहला सुनाया कि नहीं सुनाया। सारे वजीराबाद एक इलाके का वाकया, एक केस आया मेरे कोल, बाबा जी फैसला गलत कर गए ने, कुछ पुत्रा नू चोखा दे गए ने, कुछ नू कुछ नहीं दे के गए, कईयां नू थोड़ा दे गए ने। ते हुण तुसी दसो की करना चाहिए? मैं क्या करना है वे, जे अब्बे दी कबर हौली करना चाहते हो, जे जनाब अपने अब्बे नू अज़ाबे इलाही तो बचाना चाहते हो, ते तुसी फैसला इंसाफ दा करके भैना भरावां दे दरम्यान शरी एतबार नाल वसीयत जिहड़ी विरासत बनदी है तकसीम कर लो। तुहाडे बाप ने जिहड़ा गलत फैसला कीता है, ओदी कबर हौली हो जाएगी, वो अजाब ओदे च तखफीफ हो जाएगी, अल्लाह उन्होंने माफ़ फरमा छड़ेगा। ते एक पुत्र आंदा जी, ये मशवरा बाकी भरावां नूं दिता है, ते वो आंदे ने जो अब्बा दे गया सो दे गया, हुण अब्बा जाने ते रब जाने। जींदा जागदा वाकया मेरी अखां वेखिया, कन्नी सुनिया, अपना हड बीती। आंदे ने अब्बा जाने ते रब जाने, जो दे गया असां एक चवानी वापस नहीं करनी। वो इन्ना पीछे लग के तू हक मारना, जुल्म करने, ज्यादतियां करने। हाँ इमाम आदल बन, ताकि तेनू अल्लाह दा साया नसीब हो जाए। नंबर 2, दूसरा बंदा जिन्हों रब ने अपना साया अता फरमाया, नबी पाक फरमाते ने वशाबुन नशा फी इबादतिल्लाह, ओ जवान जिदियां जवानियां अल्लाह दी इबादत के अंदर गुजर गईयां, ओ जवान जिदियां जवानियां किदे च गुजर गईयां, उच्ची बोलो हाँ जरा। अच्छा ये जवानी कितनी देर तक होंदी है? हजरत दसिया जी कितनी उम्र तक होंदी है जवानी? नहीं 40 साल तक। किन्ने साल तक? उंज वक्री गल है कि अजकल के 40 साल के जोड़े ने वो बेचारे खुंडियां फड़ के लगे फिरते हैं। उंज पुराने दौर च जवानी आंदे ने कितनी देर तक होंदी है? 40 साल तक। तुहाडे चो बथेरे ऐसे ने जेडे 40 तो हाले थले ने, और मौका है जे रब दियां इबादतां नाल ताल्लुक जोड़ लो, अल्लाह क़यामत नूं अपना साया नसीब फरमा देगा। ओ
جوان جدی جوانی اللہ دی عبادت گزر گئی، قرآن پڑھدیاں گزر گئی، نمازاں پڑھدیاں گزر گئی، تہجداں پڑھدیاں گزر گئی، وعظاں کردیاں گزر گئی، درس و تدریس دا کم کردیاں گزر گئی، دین دی تبلیغ کردیاں گزر گئی، اللہ اور اس دے رسول دیاں فرما برداریاں کردیاں گزر گئی، روزے رکھدیاں گزر گئی، نوافل پڑھدیاں گزر گئی، فرائض ادا کردیاں گزر گئی۔ فرمایا وشاب نشا فی عبادت اللہ، او جوان جدیاں جوانیاں اللہ دی عبادت دے اندر گزر گئیاں، اللہ قیامت والے دن انہوں اپنا سایہ نصیب فرما دیں گے۔ شیخ سعدی رحمہ اللہ نے آکھیا سی نا، فرماندے نے در جوانی توبہ کردن شیوائے پیمبری، در جوانی توبہ کردن شیوائے پیمبری، وقت پیری گرگ ظالم میش ود پرہیزگار۔ شیخ صاحب فرماندے نے اور جوانی دی عمر جو توبہ کر لے، جوانی دی توبہ نبیاں دا شیوا ہویا کرتا ہے، بڑھے والے تے بگیاڑ بھی صوفی بن کے بہ جاتا ہے۔ معاف رکھنا، میں اپنے معاشرے دی عکاسی کراں، غصہ نہ کرنا۔ جدو بندہ بڑھا ہو جاندہ ہے، کرو نوہ تنگ کر دیاں نے، بڑھی جاندی ہے، جا خسمہ دا سر کھا کدھرے ٹور جا، جان چھڑ میری، اے پھر تسبیح لے کے تے کتھے آ جاندہ ہے؟ ہائے ہائے مسیحی، کاش کدی جوانی چ بھی آیا ہوندہ۔ کئی ایسے بد نصیب نے حضرت فرما رہے ہیں اس عمر چ بھی نہیں ہوندے، وہی ہوندہ جنہوں عرش والا لے کے ہوندہ ہے۔ وہ اپنا رب نال تعلق مضبوط کر۔ فرمایا او جوان جدی جوانی اللہ دی عبادت دے اندر گزر گئی، انہوں اللہ قیامت والے دن اپنا سایہ نصیب فرما دے گا۔ کنے ہوگا جی؟ گندے ہوگا کہ نہیں؟ دو۔ نمبر 3 نبی پاک فرماتے ہیں وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ۔ اگے میرے تو پہلے مولانا شیخ یحییٰ عارفی حفظہ اللہ وہ بھی اس بات کا تذکرہ کر گئے ہیں، جیڑی بات میں دہران لگا، وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ اِذَا خَرَجَ مِنْهُ حَتَّى يَعُودَ۔ فرمایا او بندہ جدا دل اللہ دی مسجد نہ لگ گیا، کدنا لگ گیا؟ بولو بولو کدنا لگ گیا؟ پر دل کمیں لگا؟ ٹیلہ لوا دیو، کلین وچھا دیو، چندہ مہینے بعد دے دیو، موٹر لوا دیو، ٹوٹیاں لوا دیو، اے اتار کے نویاں لوا دیو، اے پان کے لیٹرینہ نویاں بنوا دیو، فرش پوٹ دیو، نوا پتھر لوا دیو، پیسہ بڑا ہے، آ کر دیو، او کر دیو، او جی میرا مسجد میں بڑا پیار ہے، میں لکھاں روپیہ مسجد تے لا دیتا ہے، میں کروڑاں لا دیتا ہے، آپ کلین پرانا ہو گیا چک دیو، نوا پا دیو، ٹیلاں پرانیاں ہو گیا لوا دیو، نوی لوا دیو، ٹوٹیاں نویاں لوا دیو، یہ کر دیو وہ کر دیو، پر مسیحی آؤندہ نہیں، نماز پڑھدا نہیں، ایک چھڑ کے 100 مسجدہ بھی بنا لوے، اے دا دل مسجد نہ نہیں جلگا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے مسجد نہ دل اس بندے دا لگ دے اذا خرج منہ حتی یعودا، اے دا ترجمہ میں کرن لگا، اذا خرج منہ حتی یعودا دا ترجمہ فجر پڑھ کے نکل دے، زور پڑھن آ جاندے، زور پڑھ کے نکل دے، عصر پڑھن آ جاندے، عصر پڑھ کے نکل دے، مغرب پڑھن آ جاندے، مغرب پڑھ کے نکل دے، عشاء پڑھن آ جاندے، عشاء پڑھ کے نکل دے، فجر ویلے پھر آ جاندے۔ فرمایا جڑا بار بار اللہ دے گھر وچ عبادت واسطے آوندا ہے، نماز پڑھن واسطے آوندا ہے، نکل دے پھر آ جاندا ہے، نکل دے پھر آ جاندا ہے، نکل دے پھر آ جاندا ہے، اے دا دل اللہ دی مسجد نہ لگ گیا ہے، قیامت دا دن ہونے اللہ نے اس بندے نو بھی اپنا سایہ نصیب فرما دیں گے۔ 5 نمازاں جیڑا با جماعت مسجد جا کے پڑھتا ہے، یہ دا ترجمہ پھر یہ نکلیا نا، 5 نمازاں جیڑا مسجد آ کے با جماعت پڑھتا ہے اللہ انہوں بھی اپنا سایہ نصیب فرمان گے۔ تے ساڑھے جو کنے نے جیڑے 5 پڑھنا دینے، تے کنے نے جیڑے مسجد جا کے پڑھنے والے نے، تے کنے نے جڑے اذان سن کے دکان دے اتے ہی اوتھے کاؤنٹر دے نال مسلح بچھاندے نے تے چل اللہ اکبر 2 ٹکراں ماریاں تے پھر کھلو کے گاہک بھگتان لگ پے، او جی میں نماز پڑھ لئی ہے، یہ کیڑی حدیث وچ آیا کہ تو دکان دے اتے ہی نماز پڑھ لے تے تیری ہو جائے گی؟ بغیر عذر تو گھر نماز پڑھ لے تیری ہو جائے گی، کیڑی حدیث وچ آیا ہے؟
اللہ نے 5 ٹائم نماز فرض کی ہے، با جماعت فرض کی ہے۔ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ، رکوع کرو رکوع کرنے والوں دے نال مل کے۔ اے نہیں آکھیا دکاناں تے کر لو تے کراچی کر لو تے ڈیریاں تے کر لو۔ فرمایا جدا دل اللہ دی مسجد نہ لگ گیا، 5 وقت مسجد با جماعت نماز پڑھنا ہوتا ہے۔ اگر وہ کلمہ طیبہ مضبوط ہے، لا الہ الا اللہ محمد رسول، اے پہلی شرط ہے۔ کلمہ طیبہ صحیح ہے، پہلی شرط ہے۔ تے اللہ دے نبی فرماندے نے جے مسجد نہ دل بھی لگ گیا تے اللہ قیامت نو اپنا سایہ نصیب فرما دیں گے۔ کتنے بندے ہو گئے؟ 3۔ پہلا امام عادل، دوجا جوان جدی جوانی اللہ دی عبادت وچ گزر گئی، تیجا او جدا دل اللہ دی مسجد نہ لگ گیا، نمبر 4 نبی پاک فرماتے ہیں وَرَجُلَانِ تَحَابَّا لِلَّهِ اجْتَمَعَا عَلَيْهِ وَتَفَرَّقَا عَلَيْهِ۔ او 2 بندے یا او 2 بیبیاں، کیونکہ گل بندیاں دی بھی ہے بیبیاں دی بھی ہے، او 2 مسلمان، او 2 مومن یا 2 مومنہ عورتاں جنہ دا آپس وچ تعلق بنیا تے اللہ دی ذات دی خاطر بنے ہیں، ایک دوجے نال پیار کرتے ہیں تے اللہ واسطے کرتے ہیں، اجتماع علیہ وتفرق علیہ، اگر کدھرے کٹھے ہوندے نے تے رب واسطے کٹھے ہوندے نے، اگر کدھرے جدا ہوندے نے تے رب واسطے جدا ہوندے نے۔ کیوں جی اسی اج سارے ایتھے کٹھے ہوئے ہیں تے کدے واسطے؟ اوے اچھی بولو، ایک تو تسی بول دیں ڈر دیو پتہ نہیں تمہیں ہو رہے کی مسئلہ ہے۔ اوے اچھی بولو، ایتھے کادے واسطے کٹھے ہوئے ہو؟ اللہ واسطے۔ میں تو آڈے کو لایا کادے لئی؟ اللہ واسطے۔ تسی بیٹھے ہو کادے لئی؟ اللہ واسطے۔ عرش مالیا گواہ ہو جا، اسی سارے تے جماما تیرے کر دی اندر تیرے واسطے جماما، میں انہاں نو نہیں جاندا، اے شاید مینوں نہ جاندے ہون، مگر ربا میں انہاں نو مل رہا، اے مینوں مل رہے نے، تیری رضا دی خاطر تے کٹھے ہاں۔ فرمایا جڑے 2 اللہ دی رضا واسطے اللہ دی محبت وچ کٹھے ہوندے نے، اللہ دی محبت وچ جدا ہوندے نے، قیامت دا دن ہوئے گا اللہ انہاں دوواں نو بھی اپنا سایہ نصیب فرما دے گا۔ آج ساڈا کٹ ہوندا ہے، ساڈا تعلق بندا تے کادے تے؟ پیسے تے۔ ساڈیاں یاریاں نے تے کادے نال؟ پیسے نال۔ اسی کئیاں لوکاں نوں سننے آندے نے او جناب ہر بندے نال تعلق رکھنا چاہیے، اوکھے پارے ویلے کم آ جاندا ہے۔ ساڈے تعلقات نے اوکھے پارے ویلے کم آن واسطے، ساڈے رشتے نے دولت دی خاطر، مال دی خاطر۔ تسی نہیں جان دے، میں تے جاننا، تسی بھی لازمن جان دے ہو گے، بولو نہ تے وکری گل ہے۔ 500 روپیے پیچھے سکے بھرا نے سکے بھرا نو چھڑ دیا، میں آپ ویکھے ہے۔ 1000 روپیے پیچھے براہما نے بہنا نو چھڑ دیا، میں دیکھے ہے۔ اے میرے پتر دے ویاہ تے آئیے، جنی سلامی میں دے کے آیا سا اونی آ کے دیتی سو، چڑھا نہیں سو کیتا، لہذا اج تو بعد ساڈا ہے دا۔ اب بولو، ہن بول دے نہیں ہو، ہن اندر دیاں گلاں نکلن رہیاں نے نا باہر۔ میں 1000 روپیہ سلامی دے کے آیا سا، انہیں بھی آ کے 1000 ہی دیتا ہے، انہیں چڑھا نہیں کیتا، برابری کی تو سے، لہذا آج تو بعد ساڈا دا کھاتا لے سکا پرا چھڑ دیتا۔ 500 روپیے پیچھے 500 روپیے پیچھے سکی پہن چھڑ دیتی۔ اور نہیں کرتے اسی اس طرح؟ کدے نال تعلق ہے ساڈا اللہ دی خاطر؟ کدے نال اسی جمع ہوئے آج تک رب دی خاطر؟ ایک بندہ ٹریا لگا جاندہ ہے، اللہ نے فرمایا میرے فرشتے ادھے رات جا کے کھڑا ہو جا۔ اللہ کی آکھاں؟ فرمایا انہوں جا کے پوچھ کتھے چلے ہیں تے کادے واسطے چلے ہیں؟ فرشتہ آ جاندہ ہے، ہاں بھائی کتھوں آیا؟ انسانی شکل، بھائی کتھوں آیا؟ آندہ فلانے پنڈو آیا۔ کتھے چلے ہیں؟ فلانے پنڈ چلے ہیں۔ کی لین چلے ہیں؟ آندہ اتھے ایک میرا دوست رب دا نیک بندہ ہے، انہوں ملن چلے ہیں۔ آندہ ہے او دنال کوئی لین دین کرنا ہی نہیں، کوئی رشتہ ناتا ہے نہیں، کوئی او دنال کوئی اور معاملہ کسی قسم دا نہیں، او دے کو کچھ لینا ہی ضرورت ہے کوئی ہے نہیں، منگن چلے ہیں کچھ ہے نہیں۔ پھر کیوں چلے ہیں؟
آندا ہے صرف اللہ دی محبت دی خاطر اللہ دا نیک بندہ ہے رب واسطے انہوں ملن جا رہا او دا دیدار کرن جا رہا فرشتہ آندا ہے پھر تینوں مبارک ہوئے مینوں رب نے بھیجیا میں تینوں خوشخبری دیاں تو رب واسطے انہوں ملن جا رہا ہے اللہ عرشاں تے بیٹھا تیرے نال محبت کر رہے ہیں اور ایک صحیح مسلم دی روایت ہے اللہ قیامت والے دن اعلان کرن گے این متحابون بجلالی اللہ اللہ اوہ اللہ کرے جدو اعلان ہوئے اسی سارے کھلو جائیے کہو انشاءاللہ بھئی آکھو انشاءاللہ اللہ پوچھن گے قیامت والے دن این متحابون بجلالی آج جو کتھے نے جڑے دنیا دے اندر میری خاطر آپس محبت کرتے سن میری خاطر آپس پیار کرتے سن جنہ دا دنیا دے تعلق سی ایک دوجے نال تے میری خاطر سی آج جو کتھے نے نبی پاک فرماندے نے لوگ کھڑے ہو جان گے اللہ کی حکم ہے فرمایا آجو ایتل الیوم ازلہم فی ذلی یوم لا ذل الا ذلی تسی دنیا دے اندر میری خاطر ایک دوجے نال پیار کر دے رہے آج میں توانو اپنے سائے تلے اودو جگہ دیاں گا جی تو میرے سائے تو علاوہ کوئی سایہ ہے ہی کوئی نہیں اللہ انہوں نے اپنے سائے تلے جگہ نصیب فرمائے گا اللہ سانو بھی نصیب فرما دے کنے بندے ہو گئے 4 سارے نہیں بولے کنے ہو گئے 4 حضرت صاحب بولے نوں تو پہلے روایت یاد ہے یاد ہے تو انہوں کروانی ہے پہلا بندہ امام عادل دوجا جوان جدی جوانی اللہ دی عبادت گزر گئی تیجا ہو جدا دل مسجد نہ لگ گیا چوتھے ہو جنہ نے اللہ واسطے ایک دوجے نال تعلق جوڑ لیا رب واسطے پیار پا لیا نمبر 5 نبی پاک فرماندے نے وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَازَتْ عَيْنَاهُ کلہ بیٹھے اسی کلے بے کے منصوبے بنانے ہیں پروگرام بنانے ہیں انج کرانگے او کرانگے یہ کرانگے وہ کرانگے توجہ فرماؤ نبی پاک فرماندے نے او بندہ جیڑا کلہ بیٹھے تے رب نو یاد کر دے گناہ یاد ہوندے نے اللہ نو یاد کر دے تے او دیاں اکھاں برس پیندیاں نے کلیاں بے کے رب نو یاد کر کے رو پیندے فرمایا اللہ قیامت والے دن انہوں بھی اپنے سائے تلے جگہ عطا فرما دیں گے حضرات نبی پاک نے فرمایا 2 قطرے ایسے نے جڑے جہنم دے بڑے پاری نے 2 قطرے ایک شہید دے خون دا قطرہ اور ایک رب دے ڈر دی وجہ تو اکھ جو نکلن والا ایک اتھرو دا قطرہ ایک جہنم واسطے بڑے پاری نے جہنم دی اگ ٹھنڈی ہو جاندی ہے دے نال کدی تے ساری عمر کدی تے رب اگے ڈیک کے کو اتھرو ایک ادا وگا بئی اللہ واسطے تنہائی دے اندر بہ کے رب نو یاد کر اپنے گناہاں نو یاد کر رب کولوں معافی مانگ فرمایا اللہ قیامت والے دن اپنا سایہ عطا فرمائیں گے نمبر 6 نبی پاک فرماندے نے وَرَجُلٌ دَعَتْهُ امْرَأَةٌ حَسْبٌ وَجَمَالٌ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهَ ذَاتُ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهَ او بندہ جنوں کوئی عورت خوبصورت حسب و نسب والی اچھے خاندان والی لمبے چوڑے تعلقات والی اچھے حسب و نسب والی مالدار عورت اگر کسی نو دعوت گناہ دین دیئے تے او آندہ انی اخاف اللہ بی بی میں نو اللہ کو ڈر لگتا ہے رب دے ڈر دی وجہ تو اس عورت دے دعوت گناہ نو ٹھکرا دین دے ایک نوجوان ہے نا قرآن چودہ ذکر موجود ہے ایک نوجوان ہے تے بی بی یہ مالکن جوان غلام تے جوان بڑا خوبصورت ہے تے بی بی انہوں نال لے جان دیئے کمریاں دے دروازے بند کر دی جا رہی ہے 7 دروازے بند کر دیئے 7 کمریاں پیچھے کا کوٹری دے اندر بہترین خوبصورت کمرہ اوتھے لے جان دیئے اوتھے انہ دماں تو علاوہ کوئی نہیں تے جا کے آن دیئے قالت حیت لک
اے یوسف میرے وال دیکھتے صحیح، میں تیرے واسطے تیار ہو کے آئی ہاں، میں تیرے واسطے بن پھب کے آئی ہاں، میں تیرے واسطے بن سور کے آئی ہاں، ذرا میرے وال توجہ دے کر، ذرا میرے وال دھیان دے کر۔ حضرت یوسف علیہ السلام کو جواب کی دیں دینے اور مان دینے بی بی قال معاذ اللہ انہو ربی احسن مسوائی انہو لا یفلح الظالمون۔ بی بی اللہ دی پناہ، میں تیرے قریب ہونا تے دور دی گل ہے، میں تیرے وال ویکھ بھی نہیں سکدا، میرے رب نے میرے تے بڑے احسان کیتے نے، میں او دی نافرمانی کر کے ظالمت شمار نہیں ہو سکتا۔ اے دے تو مینوں ایک گل دی جڑی سمجھ آئی ہے میں تو آدھے تک پہنچانا چاہنا، گناہ چھڑنا کدے ڈر تو؟ اللہ دے ڈر تو۔ ایک بندہ گناہ چھڑ دے برادری دے ڈر تو، ایک بندہ گناہ چھڑ دے دنیا داری دے ڈر تو، ایک بندہ گناہ چھڑ دے محلے داری دی وجہ تو، ایک بندہ گناہ چھڑ دے گھر والیاں دی وجہ تو، ایک بندہ گناہ چھڑ دے ذلت تے رسوائی دی وجہ تو۔ میرا رب آندا تو گناہ چھڑ میری وجہ تو، جتھے کوئی نہ ویکھ رہا ہوئے تن تنہا اوتھے بھی برائی نہ کر کے ایتھے عرش والا رب ویکھ رہا، جتھے کوئی نہیں ویندا اوتھے کون ویندا ہے؟ اللہ ویندا ہے۔ میرے ڈر دی وجہ تو گناہ چھڑ، اور میں جدو میرے ڈر دی وجہ تو گناہ چھڑیں گا میں قیامت والے دن تینوں اپنا سایہ نصیب فرما دے گا۔ کنے بندے ہو گئے جی؟ 6۔ او مکن لگا جے کم بول پو، کنے ہو گئے؟ 6۔ ایک آخری بندہ نبی علیہ السلام فرماندے نے وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا حَتَّى لَا تَعْلَمُ شِمَالُهُ مَا تُنْفِقُ يَمِينُهُ۔ او بندہ جیڑا صدقہ کر دے سجے ہاتھ نال صدقہ کر دے، اینا چھپا کے صدقہ کر دے، فَأَخْفَاهَا اینا لکا کے صدقہ کر دے، اینا چھپا کے صدقہ کر دے، حَتَّى لَا تَعْلَمَ شِمَالُهُ مَا تُنْفِقُ يَمِينُهُ کہ کھبے ہاتھ نو پتہ نہیں لگدا سجے نے کی خرچ کیتا ہے۔ فرمایا جڑا اللہ دی رضا دی خاطر اینا لکا کے اللہ دی راہ وچ خرچ کردا ہے، اور میں قیامت نو اللہ اونوں بھی اپنا سایہ نصیب فرما دے گے۔ اے جے 7 بندے جنہاں نو رب اودن اپنا سایہ عطا کرے گا جدن اللہ دے سائے تو علاوہ کوئی سایہ ہونا، اور بولو نہیں ہونا۔ کیڑے کیڑے ذرا ایک باری پھر گنو ہاں والا۔ نمبر 1 امام، اچھی بولو امام، میں اشارہ دیاں گا تو ہاں بولنا ہے امام عادل۔ نمبر 2 او نوجوان جدی جوانی عبادت وچ گزر گئی، او نوجوان جدی جوانی عبادت وچ گزر گئی۔ نمبر 3 او بندہ جدا دل مسجد نہ لگ گیا۔ نمبر 4 او 2 مسلمان مرد یا عورتاں جنہ دا آپس تعلق جڑیا تے کدی خاطر؟ رب دی خاطر۔ مل دے نے تے رب دی خاطر، نہیں مل دے تے پھر بھی رب دی خاطر۔ نمبر 5 او بندہ کلا بہ کے رب نو یاد کر کے رو پیندا ہے۔ نمبر 6 او بندہ جنوں کوئی حسب و نسب والی خاندانی اچے خاندان والی دولت و مال والی عورت گناہ دی دعوت دیندی ہے تے او کی آندا ہے انی، اچھی بولو انی اخاف اللہ، انی بی بی میں اللہ کو لو ڈرنا۔ اور نمبر 7 او بندہ جیڑا صدقہ کردہ ہے اینا لکا کے کردہ ہے، اینا اسی تے ویکھو نا صدقہ کرنے ہیں نا تے فیس بک تے پہلا چاڑنے ہیں، غریب نو بعدوں دینے ہیں، میڈیا پہلا بلانے ہیں، زکاة بعدوں منڈنے ہیں، 10 روپیے بھی دینے ہیں تے پورے پنڈ چلان کرانے ہیں، حضرات فلانے دے کرون 10 روپیے آئے نے۔ نبی پاک فرماندے نے او بندہ جڑا صدقہ کردا ہے اینا چھپا کے کردا ہے کہ کھبے نو پتہ نہیں لگدا سجے نے کی خرچ کیتا ہے۔ پر میں اینا 7 بندیاں نو اگر اینا دا کلمہ مضبوط ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ، اگر اینا دا کلمہ مضبوط ہے، شرک نہیں کر دے، بدعت نہیں کر دے،
اللہ انہاں 7 بندیاں نو قیامت والے دن ادو اپنا سایہ عطا کرے گا جدو رب دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہونا۔ لینا چاہتے ہو اور لینا چاہتے ہو؟ کوئی نہیں، تہاڈا خیال ہے وہ ہیں ہمیں مولوی لگے ہیں، میں اپنی چھتری نال لے جانی ہے بلا، ہاں جی ایویں لگے ہو مولوی جی۔ ساڈے نبی نے سانو بخشوا لینا، ساڈے نبی نے سانو کی کر لینا؟ بخشوا لینا۔ ایک جڑا نا خیال اے سانو بڑا جناب حوصلہ دینا ہے، نبی پاک نے بخشوا لینا جناب۔ اللہ دیو بندیو، نبی پاک نے سفارش کرنی ہے، کوئی شک بولو، کرنی بھی گناہ گاراں دے حق وچ کوئی شک، رب نے قبول بھی کرنی ہے کوئی شک، نبی پاک نے جہنم چوں کڈانا بھی ہے کوئی شک، جنت وچ لے کے بھی جانا ہے کوئی شک۔ پر اللہ قرآن وچ آندا ہے، ایک جگہ تے نہیں کئی جگہ تے آندا ہے سفارش او دے حق وچ کرنی ہے فرشتیاں تے نبیاں جدے حق وچ سفارش کرن دا حکم اللہ دے گا۔ آیت الکرسی آندی جے، آندی جے، وہ بھی تو ہاں یاد کی تھی جنہ تو بچن واسطے، ترجمہ تو کو نہیں آندا، اللہ تو آیت الکرسی دا ترجمہ بھی یاد کرن دی توفیق عطا فرمائے۔ اور کی لکھی ہے، من ذا الذی یشفع عندہ الا باذنہ، کون ہے جڑا سفارش کر سکے اللہ دے حکم تو بغیر؟ رب دے حکم تو بغیر کوئی فرشتہ، کوئی نبی، کوئی ولی سفارش بولو نہیں کر سکے گا۔ تو جے اللہ نے ساڈے بارے نبی پاک نو اجازت ہی نہ دیتی سفارش کرن دی تو پھر کی کریں گے؟ وہ ایتھے جو تو پان منہ چ پا کے نالے کروڑیاں کردا پھرنا ہے تے نالے لوکاں دے